چیتا کرسان دی طرف ہو جی اللہ بھی انہوں سے ہائے ہائے مارے گئے جناب تلگان کی طرف شانی نویں انداز گیا مارے شانی لگیا جادو ایک باری شانی دے نال دسو مہربانی ہونی چاہیے مہربانی جناب استاد تنویر صاحب بڑی مہربانی جی لو شکین حضرات جناب دے سامنے عوام دی دلہ دی دھڑکان استاد آتی کرسا والد خود ویسن دی اگر دفاع واسطے اخلاق کرے استاد قاسم کمانڈو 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 جگ سے آئے جناب کنگا پاکستان ٹھیکدار اقبال دی طرف نگر جناب نو 1,00,000 روپیہ انعام سی ایک باری زوردار تالی ہونی چاہیے ماشاءاللہ جی انشاءاللہ اگلا نیکسٹ نام 5,000 ہو سی کمانڈو جا کے استاد آتی کرسان آیا بارے تے اخلاق کریڈ ایک سیڈ تے لگیا ظہیر پٹھا راسی یاد غریب نو مر دیا تائی جڑی نال غریب دے تائی کیتی جی میں تائی کیتی ہر کائی کیتی جی میں تائی کیتی دس کائی کیتی مہربانی جناب علی محمد خان پنجاب پولیس کنگا پاکستان ٹھیکیدار سرکار اقبال سید مشتاق شاہ صاحب بڑی مہربانی بننے عجیب مارے دے گئے جناب راجہ سہیل جنہ دا تعلق پاکستان آرمی دے نال ماشاءاللہ جناب تعلق کلب دے بہترین کھلاڑی آئے ہائے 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 علی رضا لگے گی استاد آتی نہ بھتیجا ایک بار زوردار تالی ہونی چاہیے ظہیر پٹھان بھائی آؤ جی خبر دی طرف فیصل دی طرف تھوڑے واسطے انعام جی 500 روپیہ جی لو جی وارد گیا جناب یاسر بجلی کرسان دی طرف اگو جا پی تلنگانگ دے بہترین کھلاڑی اللہ حبی و ناسے ہائے مولی شفیق ہے ظہیر پٹھان تہاڈا انعام ساڈے کول 500 روپیہ موجود ہے آؤ جی نبی صاحب آؤ ٹھیکیدار صاحب موجود نبی صاحب کی طرف حوصلہ افزائی جی مارے دے گیا جناب شانی تلگنگ کی طرف اگو جا پی جناب استاد آتی کلاب کرسان دے بہترین کھلاڑی ہائے لگیا جادو ملے کھاگنے والا جادو ہائے شاباش شاباش جی جی ایک بار شانی دے نال زوردار تالی ہونی چاہیے
جگہ جناب وسیم چیتا، اگو جناب بہترین کھلاڑی جناب تلا گاگتے جی، اللہ بھی انہوں سے ہائے ہائے شابا چیتا صاحب شابا، ویری گڈ جناب وسیم چیتا صاحب، ویری گڈ پورے پیڑ دی پھرا لو مارے جگہ جناب بھائی مولی تیر صاحب سالا گنگ دی طرفوں اگو کرسان دے بہترین کھلاڑی مہربانی جناب بھائی علی صاحب رئیس دباب کرسان بھائی علی صاحب تہاڈے حکم ارشاد طویل پہ اس بھاوے موت وی آ نزدیک ہو گئی میری ثابت قدمی دے چرچے سن سے جیڑی ہجر دی لا تاریخ ہو گئی مولی تیر سٹیج والی سائڈ دے آج منہ دی طرف لگت نام لے واہ منا بھائی واہ مارے دے جناب چوہدری شیر خان گولا لگیا ظہیر خان پٹھان ہائے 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 شابا پٹھان شابا بڑی مہربانی بابا روان حال سعودی عربیہ بلوچ سید تعمیر اوسی جی مارے جگہ جناب بہترین کھلاڑی شانی صاحب جی تلنگ دی طرف اگو جا پی جناب کرسان دے بہترین کھلاڑی اللہ حبی اونا سے علی رضا لگیا جی علی رضا کرسان دی طرف سرگر ہائے مارے دے گئے جناب فخرے جناب استاد آتی کبڈی دے دنیا دے صدر شیخ کمال دے جناب کبڈی دے دنیا دے صدر جی استاد آتی کرساں بادشاہ کو جافی جناب راجا سہیل اس وقت اپنے مکمل سر دے نال دفاع واسطے موجود استاد قاسم کمانڈو ہائے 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 لگیا کمانڈو ہائے ماشاءاللہ جی ماشاءاللہ جی ہائے کمانڈو ہائے راجیوا راجیوا جیوا زندہ باد زندہ باد پوائنٹ کامن استاد آتی استاد آتی پہ بھائی ہر جی وہ کوڈی ہوتی رہے مینو خوشی شکیر ادران کجو سی نہیں ایک باری استاد آتی دے راہ بھی زوردار تاری ہونی چاہیے ویری گڈ استاد آتی صاحب ماشاءاللہ جی رجوی پون تو بھوکھے ارادے نے گل بات بدل نہیں وہدی نو کپڑے پا کے شوبیا دی اوقات بدل نہیں وہدی آج ندی پہلی ٹھگیا کرن تو دکھ لگتا ہے کائنات بدل نہیں وہدی پٹا سونے دا کتے دے گل کھتی ہے وہ ذات بدل نہیں وہدی ہائے مارت گیا جرا مولی تیری ماشاءاللہ جی اگو چیتا موجود ہے مہربانی جناب شیخ ادنان دانی صاحب سائی منا صاحب سرگر صاحب بڑی مہربانی استاد ندیم صاحب بڑی مہربانی میاں کمل کی آلے مہربانی ملک رفیق اوار ترگڑ بھائی شفیق اوار بڑی مہربانی
لگیا راجا اپنا انعام وصول کرو جی. مارے تے گیا جناب شانی ماشاءاللہ جناب سے دبار مہربانی جناب راجا راجا امجد صاحب بڑی مہربانی ریشا دبار چور خانا راجا اقبال بڑی مہربانی ہاں راجا صاحب کئی سال مسلسل گزر گئے اسی سکھ دی رات نہ سوتے میں تے انج لگدے ظلم کیتا رہے ماستر تندے اتنے